ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دے واسطے ہے، جو کل کائنات دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، جو کل کائنات دا امیر نواز بھی ہے، غریب نواز بھی ہے، اور ساری دنیا دا گنج بخش بھی، ان گنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام پیغمبر زمان والی کون و مکان امام الحرمین امام القبلتین سید الثقلین جناب جد حسن والحسین امام الانبیاء حبیب خدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مقدس ہستی دے اوپر مختصر حمد و ثنا دے بعد حضرات محترم، اللہ رب العالمین دا عظیم احسان ہے کہ اللہ نے سانو سب نو انسان بنایا۔ اس کے بعد اللہ دا یہ بہت بڑا احسان ہے کہ اللہ نے سانو سارے نو مسلمان بنایا، اپنے آخری نبی دا امتی بنایا۔ حضرات، اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے۔ بات غور کرنے والی ہے کہ آج اسی مسلمان ہاں، نبی دا کلمہ پڑھنے ہاں، مسلمان گھرانے دے اندر تعلق رکھنے، مسلمان گھرانے نال تعلق ہے ساڈا۔ آج میں یہ بات کرنا چاہنا کہ اے اسلام ہے نا، مذہب اسلام، اے قرآن جڑا ساڈے تک پہنچیا، اے کوئی آسانی نال ساڈے تک نہیں پہنچیا، بڑا سوکھا ساڈے تک نہیں پہنچیا۔ اے قرآن، اے حدیث، اے مذہب اسلام جڑا سانو ملیا نا، یہ ذرا غور کرو، توجہ کرو کہ یہ سانو ایڈا سوکھا نہیں ملیا، یہ مگر بہت بڑی بڑی قربانیاں دی داستان، بڑیاں بڑیاں قربانیاں، پریشانیاں، مصیبتاں اور غماں دا ایک لمبا سفر ہے کہ ساڈے اسلاف نے مصیبتاں برداشت کیتیاں، ساڈے اسلاف نے غماں دے پہاڑ برداشت کیتے، پریشانیاں دے سمندر ویکھے، اور مال اپنے جان دیا قربانیاں پیش کیتیاں، پھر جا کے اے اسلام سانو ملیا۔ آج سانو اسلام دی قدر نہیں، اسلام دی سانو عظمت دا اندازہ نہیں کہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کنیاں محنتاں کیتیاں، انہاں محنتاں دا یہ نتیجہ ہے۔ صحابہ کرام نے جان نثاریاں، انہاں جان نثاریاں دا نتیجہ یہ ہے کہ آئمہ دین اور مجاہدین دی قربانیاں دا نتیجہ یہ نکلیا کہ آج الحمدللہ الحمدللہ پوری دنیا دے اندر، ہر ملک دے اندر مسلمان موجود۔ ساڈے اسلاف نے اسلام دی عظمت واسطے جو قربانیاں دتیاں نے، آج میں انہاں قربانیاں دے وچوں ایک قربانی کا تذکرہ کرنا۔ حضرات، ایک وقت سی کہ مسلمان ہونا کوئی سوکھا کام نہیں سی، مسلمان ہونا کوئی سوکھا کام نہیں سی، تے مسلمان ہون واسطے مسلمان بن کے بڑے بڑے مصائب، بڑیاں تکلیفاں برداشت کرنیاں پیندیاں سن۔ آج دا دور ہے کہ مسلمان ہونا بڑا آسان ہے، آج سانو کلمہ پڑھنا کوئی مشکل نہیں، ساڈے واسطے اس ملک دے اندر کلمہ پڑھنا کوئی مشکل نہیں، مگر کلمہ پڑھ کے مسلمان بن کے رہنا بڑا مشکل، کیونکہ مسلمان بنیے نا
تو پھر سانو اسلام کے مطابق زندگی گزارنی پے گی. یہ وہ ٹائم جدو مسلمان ہونا بننا ایڈا آسان کام نہیں سی. مسلمان ہون واسطے قربانیاں دینیاں پیندیاں. کتے جناب سمیہ رضی اللہ تعالی عنہا نو مسلمان ہون دی پاداش اندر لتاں نو رسیاں بن کے اونٹاں دے پیچھے بن کے دو ٹکڑے کر دیتا گیا. کتے جناب صدیق اکبر نو مسلمان ہون دی وجہ نال مار مار کے اڈ موہ کر دیتا گیا. کتے جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو مسلمان ہون دی وجہ نال مارا پئیاں مار مار کے بے ہوش کر دیتا گیا. کتے جناب خبیب رضی اللہ تعالی عنہ نو مسلمان ہون دی وجہ نال سولی تے لٹکا دیتا گیا. کتے جناب مسلمان ہون دی وجہ نال 70 صحابہ نو 70 قرآن دے کاریاں نو سولی تے لٹکا دیتا گیا. بے دردی دے نال شہید کر دیتا گیا. اے اتنا آسان اسلام ساڈے تک نہیں پہنچیا. اج اسی مسلمان ہاں سانو اسلام دی قدر نہیں. اج مسلمان ہاں اسلام دی عظمت دا اندازہ نہیں. حضرات جیڑا بندہ مسلمان بن جائے اسلام دے مطابق زندگی گزارن دی کوشش کرے اللہ اس بندے نو چیک کیتا کرتے نے. اللہ اس بندے نو کولو امتحان لیا کرتے نے. تو قرآن پاک دے اندر اللہ نے ارشاد فرمایا. آؤ ذرا اللہ دا قرآن سن لو. اللہ رب العالمین دا قرآن اعلان کر رہے ہم سورہ عنکبوت دی شروع ہو رہی. اللہ فرماندے نے الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون وَلَقَدْ فَتَنَّا الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ. آج ساڈا خیال ہے اللہ دا قرآن بولے ہم عام لوگ سمجھتے نے اسی سارے یہ ہوئی سمجھ رہے ہم کہ اے لوگاں دا خیال کہ جناب علی کلمہ پڑھ لیا تے اسی مسلمان بن گئے. بس ایک واری کلمہ پڑھ لیا تے ہن اسی مومن بن گئے. ایک واری کلمہ پڑھ لیا تے اسی ہر قسم دیاں آزمائشاں تو پاک ہو گئے محفوظ ہو گئے. ایک واری کلمہ پڑھ لیا بس اسی دنیا دے اندر کامیاب ہو گئے. آج ایسا ایک باری کلمہ پڑھیا جیسی جنتی بن گئے. حضرات ساڈے عام مساجد دے اندر مسلمانہ دیاں مسجداں دے اندر اے اعلان کیتا جاندا ہے کہ لوگوں کلمہ پڑھیا تے جنت جانا ہی جا رہا ہے. جنہیں کلمہ پڑھ لیا وہ جنتی ہے, جنہیں کلمہ پڑھ لیا وہ بخشیا گیا. حضرات ایسی بات نہیں. ایسی بات ہوئے آمنہ دلال علیہ السلام دے بڑے پیارے صحابی جناب عمر رضی اللہ تعالی عنہ وہ صحابی نو تھپڑ نہ مارن جڑا کہندا جا رہا ہے جناب جنہیں کلمہ پڑھ لیا انہیں جنت جانا ہی جانا ہے. جیڑا کلمہ پڑھ لیا وہ بخشیا گیا. پھر پوچھیا گیا جناب عمر نے پوچھیا تینوں کنے گیا؟ کہنے لگا مینوں آمنہ دلال علیہ السلام نے یہ بات فرمائی ہے. چلنا ذرا اللہ دے پاک پیغمبر اسلام دی خدمت دے اندر حاضر ہوئے نے. حاضر ہو کے عرض کرتے نے جناب عمر اے اللہ دے نبی جی اے تساں فرمایا ہے نا کہ جن نے کلمہ پڑھ لیا اور جنت جانا ہی جانا ہے. فرمایا جی عمر اے بات میں کیتی ہے واقعی اس بندے جنت جانا ہی جانا ہے. عمر فرماندے نے اللہ دے نبی جی اعلان فرما دیو جن نے کلمہ پڑھ کے عمل کیتے انہیں جنت جانا.
جناب عمر دی بات سنی، اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہاں عمر بات یہ ہوئی کہ کلمہ پڑھ کے جن نے عمل کیتے جنت اس بندے جانا ہے۔ کلمہ پڑھن دے نال دے بندہ دائرہ اسلام دے اندر داخل ہوندا ہے، تے جو داخل ہوندا ہے پھر اسلام دے لا لگدے نے، قانون لگدے نے، اسلام دی دفعات لگدیاں نے، انہاں دفعات دے مطابق زندگی گزارے گا، کل قیامت نو اللہ دے ہاں کامیابیاں مقدر بنن گیا۔ اگر انہاں لا کے مطابق زندگی نہیں گزاری، صرف کلمہ پڑھیا جنت لے کے نہیں جائے گا۔ کلمہ پڑھ لیا، کلمہ تے صحیح بھی پڑھ جاتا، کلمہ تے غیر مسلم ہی پڑھ جاتے۔ کئی دفعہ انہاں سنایا انہوں نے کہا لو کلمہ کہڑا آندے پڑھو، لا الہ الا اللہ محمد رسول اللہ، ساڈے نالوں اچھے انداز میں پڑھتے۔ نے کیا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسول۔ دے ہن میں جنت چڑ جاواں گا، جے خالی کلمہ پڑھن نال جنت جانا تے پھر وہ بھی جنتی نے۔ لیکن اللہ دے پاک پیغمبر دا فرمان کہ جن نے کلمہ پڑھیا، کلمہ پڑھ کے کلمے دے لا جڑے لگدے نے، ہن ایک بندہ جیل دے اندر جاندا ہے نا، جیل داخل ہو جائے، جی انہوں قید ہو جائے 2 مہینے 4 مہینے سال 2 سال جن چر دی قید ہوتی ہے، جدو جیل دے اندر قدم رکھتا ہے جیل دے قانون وہ لاگو ہو جاتے ہیں، وہ جیلر دے قانون دے مطابق زندگی گزارے گا، اسے رہے گا، پھر وہ رہ سکتے ہیں۔ اگر انہوں دے قانون دے خلاف ورزی کرے گا تو اسے ڈانگا وہ مقدر پڑ جائے۔ جیل دنیا دی اس جیل کے اندر اگر جیل کے قانون کے مطابق زندگی نہیں گزارے گا تو اے دنیا، اللہ دے پاک پیغمبر فرماندے نے الدنیا سجن المؤمن وجنت الکافر، اے دنیا مومن واسطے قید خانہ ہے، مومن واسطے جیل ہے۔ جڑا بندہ مومن بن جائے وہ جیل کیویں ہے کہ انہیں آقا علیہ الصلوۃ والسلام دے فرمان دے مطابق زندگی گزارنی ہے تے کامیاب ہے۔ اگر آقا دے فرمان دے مطابق زندگی نہیں گزاری پھر وہ واسطے جنت ہے، وہ دنیا دے جنت دے مزے لوے گا لیکن آخرت میں وہ واسطے ناکامی بن جائے گی۔ حضرات میں یہ بات کرنا چاہنا کہ جدو کلمہ پڑھ کے بندہ مسلمان ہو جائے، آقا دا تابع دار بن جائے، پھر اللہ اس بندے کو لو امتحان لیا کر دینے، اس مسلمان دے مصیبتاں آیا کر دیا نے، اس مسلمان دے پریشانیاں آیا کر دیا نے، اللہ مومن بندے کو لو امتحان نہیں دینے تاکہ پتہ چل جائے کہ واقعی مومن ہے کہ اجے بھی یہ وچ کوئی فرق ہے۔ اللہ ٹھوک بچا کے بندے نو چیک کر دینے، تے جیڑا بندہ مصیبتاں امتحانات کامیاب ہو جائے اللہ دنیا دے جنتاں دیا بشارتاں سنا دیندے نے۔ آؤ اسلام دی تاریخ پڑھ کے دیکھو، آزمائشاں انبیاء دی بھی آئیاں، آؤ اسلام دی تاریخ پڑھ کے دیکھو، آزمائشاں رسولاں دے بھی آئیاں، آزمائشاں صحابہ اکرام دے بھی آئیاں، آزمائشاں امامہ دے بھی آئیاں، آزمائشاں محدثین دے بھی آئیاں، ایتوں تک ہی نہیں آزمائشاں اللہ دے ولیاں دے بھی آئیاں۔ آج میں انہاں لوگاں دے وچوں جن بھی نیک لوگ اس کائنات کے اندر گزرے نے ایک ہستی دا تذکرہ کرنا چاہنا، انہاں لوگاں نے جنہاں نے اپنی جاناں دے نذرانے پیش کر دیتے مگر آقا دی محبت دے اندر ذرا برابر بھی کمی نہیں آن دیتی۔ آؤ میں ایک صحابی دی شہادت دا تذکرہ کر رہا، ایک صحابی دی موت دا تذکرہ کر رہا جنہ دا نامی اسم گرامی سیدنا حیدر کرار رضی اللہ تعالی عنہ۔ ایک کون علی نے آقا علیہ الصلوۃ والسلام دے چاچا زاد بھائی علی نے، ایک کون علی نے آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے داماد علی نے، کون علی نے سیدہ فاطمہ الزہرا دے سر دے تاج علی نے، ایک کون علی نے حسن و حسین دے بابا علی نے، اللہ رب العالمین دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جناب علی المرتضیٰ دے بارے ارشاد فرمایا، اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے علی تیرا مقام میں دسنا چاہنا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے سیدنا علی المرتضیٰ دا مقام بیان فرمایا۔ اللہ دے نبی فرماندے نے علی تیرا مقام ہوئیے جیڑا حضرت موسیٰ علیہ السلام دے بھائی ہارون علیہ السلام دا مقام ہے، اوہ شان تے مرتبہ اللہ نے
تیرے نو عطا کیتا ہے۔ مگر فرق کی ہے کہ فرق اینا ہے حضرت ہارون نبی بن گئے لیکن ہن نبوت دا دروازہ چوکے بند ہو چکے ہیں۔ انا خاتم النبیین لا نبی بعدی، میں آخری نبی ہوں، میرے بعد نبی کوئی نہیں ہو رہا، اس واسطے علی نبی نہیں بن سکتا۔ مقام حضرت ہارون والا اللہ نے عطا فرمایا۔ آؤ نا میں سیدنا علی دی شان دے بارے شہادت دے بارے چند پاتا تواڈے گوش گزار کرنا چاہنا۔ جناب علی المرتضیٰ دی شہادت دا تذکرہ، حضرت علی دا اپنا دور حکومت دے، غور کرتے جانا ہر لفظ دے ہر فکرے دے۔ حضرت علی دا اپنا دور حکومت دے، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بڑے پیارے صحابی نے ہجرت دا 40واں سال ہے، پورے عالم اسلام دے اندر افراتفری پھیلی ہے۔ عراق دے لوگ نے جناب علی المرتضیٰ دی مخالفت کر رہے نے، شام دے لوگ نے علی المرتضیٰ دی مخالفت کر رہے نے، بغداد تے کوفے دے لوگ نے انہاں نے بغاوت کیتی ہے۔ اے لوگ ڈاکو بن کے مسلماناں دا مال لٹ دینے بے، جناب علی رضی اللہ تعالی عنہ دی اپنی فوج ہے، اپنے جانثار بنے بیٹھے نے، اپنے پہرےدار بنے بیٹھے نے، مگر وہ بھی وفادار نہیں رہے۔ حضرت علی انہاں حالات نو ویکھ کے پریشان ہو رہے نے۔ آ نظر انہاں لوگاں دا خیالات ویکھ، انہاں لوگاں دی سوچ ویکھ، انہاں دا ذہنی تصورات چیک کر کہ حضرت علی نے پورے عالم اسلام دے خلیفہ نے، لیکن اپنی فوج اپنے خلاف ہو چکی ہے، اپنی فوج نے بغاوت کر دیتی ہے، اپنے ساتھیوں نے بغاوت کر دیتی ہے۔ حضرت علی ایسیاں باتاں ویکھ کے پریشان نے۔ حضرت علی اس حالات نو ویکھ کے بڑے پریشان ہوئے۔ حافظ ابن کثیر رحمہ اللہ لکھتے ہیں کہ حضرت علی اتنے پریشان ہوئے کہ اپنی زندگی تو اکتا جاندے نے، اپنی داڑھی مبارک نو پکڑیا تے داڑھی نو پکڑ کے کہندے نے اے علی لگدا ہوں تیری شہادت دا ویلا قریب آ گیا، تیرا دنیا تو جان دا ویلا قریب آ گیا۔ انہاں دنوں دے اندر نا اسلام دے دشمن خارجی لوگاں نے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو شہید کرن دا منصوبہ بنایا۔ ابن ملجم نام دا ایک بدبخت بندہ حضرت علی نو قتل کرن دیاں سازشاں کردا ہے۔ تے بڑی سوچن والی بات ہے، جناب عمر رضی اللہ تعالی عنہ نو قتل کرنے والا بندہ ابو لولو فیروز مجوسی انہیں حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو شہید کیتا تے اج او دا کوفے دے اندر بڑا سونا دربار بنیا، بڑا سونا مزار بنیا۔ کیوں بنیا تو کنے بنایا؟ انہاں باتاں تے غور کرو۔ ابن ملجم نام دا ایک بندہ جناب علی رضی اللہ تعالی عنہ نو قتل کرنے واسطے شہید کرنے واسطے تیار ہو جاندا ہے۔ حضرت علی کوفے دے اندر موجود نے، رمضان المبارک دا مہینہ 17واں روزہ ہے، رات دا ویلا سیدنا علی آرام فرما رہے نے۔ رات دا وقت دینا حضرت علی نو اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں زیارتاں ہوئیاں، خواب دے اندر ویکھیا حضرت علی فرماندے نے کہ میں رات نو خواب ویکھیا، خواب دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے کول نے، جناب عمر رضی اللہ تعالی عنہ نال نے، جناب عثمان نال نے، حضرت ابو بکر نال نے، اے تین ساتھی اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت ابو بکر تے عمر نال نے۔ تے حضرت علی نو فرماندے نے علی تیرے نال ملاقات کیتیوں بڑا وقت گزر چکیا ہے۔ حضرت علی فرماندے نے محبوب سونیا میں تے دنیا تے بڑا پریشان ہے، لوگاں نے مینوں بڑیاں تکلیفاں دتیاں نہیں، میں بڑیاں پریشانیاں دے اندر ویلے گزار رہا۔ یا اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے علی اللہ کولو دعاواں کرنا، اللہ تینوں انہاں پریشانیاں تو نجات دے دین گے، اللہ کولو دعا کر، اللہ تینوں انہاں
لوگاں تو نجات دے دیں گے. جب علی مرتضی اسی وقت خواب دے اندر جب علی فرماتے نے خواب دے اندر ہی میں اللہ دے سامنے ہاتھ اٹھا لے اللہ کو دعاواں کیتیاں اے اللہ انہاں لوگاں دیاں تکلیفاں تو مینوں نجات عطا فرما دے اللہ مینوں بہتر ساتھی عطا فرما دے انہاں لوگاں تو بہتر ساتھ عطا کر دے اے اللہ مینوں انہاں لوگاں تو نجات عطا کر دے. اے دعا کر دینے پہ دعا کردیاں جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نیند تو بیدار ہو جاندے سحری دا ویلا ہو جاندا ہے. امیر المومنین علی نے خلیفۃ المسلمین علی نے روزہ رکھیا روزہ رکھ کے سحری کھا کے گھروں نکل دے نے نماز فجر ادا کرن واسطے کوفے دی جامع مسجد دے اندر تشریف لے آ رہے نے. اس مسجد دے دروازے دے اوپر علی رضی اللہ تعالی عنہ دے آن تو پہلا ہی دو بندے تلواراں لے کے کھڑے نے. سیدنا علی مسجد دے دروازے دے اندر قدم رکھ دے نے ادھروں دو تلواراں لہراندیاں نے دو تلواراں اٹھائیاں جاندیاں نے. جب علی تے وار کیتا جاندا ہے حضرت علی پہلے وار نو بچاندے نے اس وار تو بچن دی کوشش کردے نے. ابن ملجم ایک بدبخت ایسا بندہ دوبارہ جلدی دے نال وار کر دیندا ہے بغیر لڑائی جھگڑے دے وار ہوئے نے. کوئی جھگڑا نہیں ہویا کوئی لڑائی نہیں ہوئی کوئی جنگ دا ویلا نہیں کوئی میدان جنگ نہیں. اگر میدان جنگ ہوندا تے ابن ملجم بچ کے جاندا کیویں. اگر میدان جنگ دا ہوندا جناب علی دے ہاتھ دے اندر تلوار ہوندی یا پھر اتوں تک ہی کہہ سکنے ہیں اگر جناب علی رضی اللہ تعالی عنہ نوں اے پتہ بھی ہوندا کہ میرے تے حملہ کرن واسطے بندے کھڑے پھر جا کی میں سکتے سر جناب علی رضی اللہ تعالیٰ عنہ سے حملہ کیتا گیا وار کیتا گیا. دوسرا وار اچانک ابن ملجم نے کر دیتا اے وار جناب علی پاک دے سر مبارک دے اندر لگ جاندا. حضرات میں چل دیا اے بات عرض کردا جاواں جناب علی المرتضی دی شان بلند رہے حضرت علی دا مقام بہت بلند رہے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ شوہر بطول نے حسن و حسین دے والد محترم نے آقا علیہ السلام دے چاچا زاد بھائی نے چوتھے خلیفہ نے فاتح خیبر نے. آج کل لوگ بڑا بڑا کچھ کہندے جناب علی مشکل کشا نے. آج کل لوگ انہاں دے نام تے ملنگ بندے پہ آج کل لوگ انہاں اللہ دا درجہ دیتے جا رہے. جاؤ اسلام دی تاریخ پڑھ کے دیکھو جناب علی رضی اللہ تعالی عنہ کوفے دی جامع مسجد دے اندر داخل ہو رہے مسجد دے دروازے دے دو بندے کھڑے انہاں دے ہتھاں تلواراں نے حضرت علی نو شہید کرنا چاہندے نے. جب علی مسجد داخل ہوئے نے ابن ملجم نے حملہ کر دیتا ہے. حضرات حیرانگی کی بات یہ ہے بڑی اکثر جدو بات ہوندی ہے حیران ہونا میں اس بات دے کہ سوچو اگر واقعی جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ مشکل کشا ہون اگر حضرت علی غیب دان ہون جانن والے ہون واقعی علی چھپی چیزاں نو جاندے نے تے پھر علی رضی اللہ تعالی عنہ ابن ملجم دی تلوار دا نشانہ بن سکتا ہے انہوں نے سامنے آ سکتے ہیں. اگر اسی یہ آکھیے کہ جناب علی سب کچھ ہی جانتے ہیں پھر سوال یہ پیدا ہوتا ہے کہ حضرت علی نو کیویں پتہ نہیں چل سکیا کہ دروازے تے ابن ملجم کھڑا ہے وہ مینوں قتل کرنا چاہتا ہے. پتہ کی چلتا ہے کہ جڑے لوگ علی مشکل کشا علی حاجت روا یا علی مدد دا نعرہ لگاندے نہ وہ بغیر دلیل لگاندے نے. حضرت علی وہ نے جڑے اپنی مدد اس وقت آپ نہیں کر سکے. الزامات کی بات نہیں کر رہا بات یہ کر رہا مقام علی المرتضی دا پوری دنیا تو الگ ہے ساری دنیا تو الگ اللہ نے شان عطا فرمایا. حضرت علی آپ خلیفہ نے وقت دے بادشاہ نے کوفے دے لوگ آپ دے مخالف نے شام دے لوگ آپ دے مخالف نے ہر پاسے افراتفری مچی مگر حضرت علی اپنے حالات نو بہتر نہیں کر سکے. علی اپنے آپ نو ابن ملجم دی تلوار تو بچا نہیں سکے. آج وہ تھوڑی
ساڈی میری تیری مدد کیویں کر سکتے؟ حضرات یہ ہوئی میں دسنا چاہنا، ساڈا عقیدہ یہ ہونا چاہیے، ساڈا نظریہ کی ہونا چاہیے، ساڈا ایمان یہ ہے کہ کائنات دے اندر کوئی نبی مشکل کشا نہیں، کوئی صحابی حاجت روا نہیں، کوئی ولی نجات دہندہ نہیں، کائنات دے اندر سب دا مشکل کشا، سب دا حاجت روا، سب دا داتا، سب دا خالق، سب دا مالک، سب دی مدد کر سکتا تو صرف ایک اللہ کا۔ قرآن پاک نے سانو یہ عقیدہ دسیا، قرآن کھول کے دیکھو، پہلے صفحے سے پڑھو، الحمدللہ رب العالمین، ساریاں تعریفاں اس اللہ واسطے، ساریاں تعریفاں اس اللہ واسطے، ساریاں عبادتاں اس اللہ واسطے، ہر قسم دی حمد و ثنا اس اللہ واسطے، ہر قسم دیاں قسماں تے بڑھائیاں اللہ واسطے۔ اللہ کون ہے؟ رب العالمین، جو سارے جہان نو پالن والا ہے، جو سب نو دین والا ہے، سب دی پرورش کرن والا ہے، سب دا مشکل کشا تے حاجت روا، سب نو بگڑیاں بنان والا، ساریاں تعریفاں نے جو اللہ دیاں جو سارے جہاناں نو پالن والا ہے۔ حضرات میں عرض کرتا جاواں، قصہ مختصر، وقت کی قلت دے باعث میں بعد مختصر کرتا جاواں، میں عرض کرنا چاہنا، جناب علی رضی اللہ تعالیٰ عنہ کوفے دی جامع مسجد دے اندر داخل ہو رہے ہیں، اچانک دو تلواراں لہرائیاں، ایک تلوار جناب علی دے سر پاک دے اندر لگ دی ہے، حضرت علی زمین تے گر جاندے نے، زخمی ہو جاندے نے، بلند آواز نال فرماندے نے، اے لوگو رب کعبہ دی قسم ہے میں کامیاب ہو گیا، میں کامیاب۔ میں دیکھیا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام علی دے زبان دے الفاظ کیسے نے، اے حسن اے میرا مجرم، انہیں میرے تے حملہ کیتا، اینوں دکھ نہ دیا جے، پریشان نہ کریا جے، اینو قید کر لو، اینو اچھا کھانا دیا جے، اچھا بستر دیا جے، اینو تکلیفاں نہ دیا، اگر میں ٹھیک ہو جانا تے میں آپ دا فیصلہ کر لواں گا، اگر میں ٹھیک نہ ہویا میں انہاں زخماں دے نال دنیا تو چلا جاواں، پھر اینو بھی قتل کر دیا جے۔ ایک روایت دے اندر الفاظ نے، جناب علی فرماندے نے ایک تلوار نے مینوں ماری ہے تے ایک کی اینو مارنی ہے، ایک تلوار نال مینوں انہیں زخمی کیتا ہے، ایک کوئی تلوار انہوں ماری جائے۔ حضرات رمضان المبارک دا دن مہینہ ہے، حضرت علی پاک فرماندے نے اگر میں دنیا تو چلا گیا کل قیامت والے دن میں دا گریبان پکڑ لواں گا۔ 17 رمضان نو جناب علی زخمی ہوئے، پھر طبیب بلائے جاندے، وقت دے ڈاکٹر بلائے گئے، وقت دے حکیم بلائے گئے، آگے علاج شروع ہو جاندا، علاج کر دینے پہ اپنے اپنے طریقے دے مطابق علاج ہو رہا ہے، علاج دا فائدہ نہیں ہو رہا ہے۔ جناب علی دی صحت طبیعت دن بدن خراب ہوندی جا رہی، آخر وقت آیا 21 رمضان المبارک دا جمعے والا دن، جمعے دا دن حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو جاندے۔ جناب علی پاک کلمہ پڑھ دینے، کلمہ پڑھ دیاں اللہ رب العالمین دے نال ملاقاتاں کر جاندے نے۔ اے او علی نے جڑے جرت دا پہاڑ علی نے، اے او علی نے شجاعت دا پہاڑ علی نے، اج او علی اللہ رب العالمین دے نال ملاقاتاں کر جاندے نے، ایک ابن ملجم دے گوار دے نال، ابن ملجم دی تلوار دے نال، تے ابن ملجم کہنا اے علی جو تلوار ماری نا علی تو بچ نہیں ہو سکدا، فرمایا کیویں بچ نہیں سکدا؟ کہنے لگا 40 دن ہو گئے میں اس تلوار نو زہر دی پان دے رہا، پاپ زہر دے اندر ڈبو کے رکھیا، اس تلوار دے اندر اتنا زہر کہ کسی بھی طریقے بندہ بچ نہیں ہو سکتا۔ آج علی پاک دنیا تو چلے گئے، علی پاک اللہ دے نال ملاقاتاں کر گئے، اللہ دے پاک پیغمبر دے پیارے داماد نے آج دنیا چھڑ جاندے نے، سیدہ فاطمہ الزہرا دے سر دے تاج آج دنیا چھڑ جاندے نے، آج دنیا تو چلے گئے، اللہ دے نال ملاقاتاں کر گئے۔ حضرت علی او شہید نے جنہاں نو اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال بڑا پیار سی، علی او شہید نے جنہاں دی پرورش
اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے آپ فرمائی حضرت علی او شہید نے جنہاں نو رشتہ دیتا اللہ دے پاک پیغمبر نے اپنی لخت جگر دا دیتا. حضرات اے او علی نے جو ردہ پہاڑ علی نے اگر میدان جہاد دے اندر ضرورت پیندی علی دے سامنے ٹکن والا کوئی نہیں. اے او علی نے جنہاں دی شجاعت بہادری دے قصے پوری دنیا دے زبان زد عام نے. حضرت علی او شہید نے ایسے شہید نے کہ اللہ نے ایسا مقام عطا فرمایا. آج دنیا دے بڑیاں بڑیاں باتاں ہو رہی ہیں. جناب علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دا جنازہ جدو پڑھن دی باری آئی تے جنازہ ایک گھوڑے تے بندہ آیا انہیں پڑھایا تے ویکھیا تے او آپ ہی علی سے وہ آپ ہی علی. سب روایتاں غلط. جناب علی رضی اللہ تعالیٰ عنہ شہید ہوئے. حضرت حسن علی پاک دے بیٹے حضرت حسن نے اپنے والد محترم نو آپ غسل دیتا, آپ کفن پہنایا, آپ انہاں دا جنازہ پڑھایا اور آپ کوفے دے محل دے اندر نجف شہر دے اندر حضرت علی پاک دی آپ قبر کڑوا کے آپ دفن کیتا. ساریاں باتاں جڑیاں چلدیاں نے کہ علی نو اس طرح ہویا, علی نال یہ ہویا. علی پاک نے علی پاک دا اتنا مقام ہے کل کائنات دے اندر انہاں دے نال انہاں دے مقام نو کوئی مل نہیں سکتا. اے سن چوتھے خلیفہ علی المرتضی جنہاں دی بہادری دے چرچے عالم اسلام دے اندر مشہور, انہاں دی شجاعت دے تذکرے بے مثال, جو نہ کدی کسی دے سامنے گھبرائے سن نہ کدی کسی دے سامنے جھکے سن. اللہ نے انہاں نو ایسا مقام عطا فرمایا, اتنا شان عطا فرمایا. آج پوری دنیا انہاں دا تذکرہ کر رہی. آؤ ذرا میں محبت دی بولی بولدا جاواں. کڈا سونا لگدا اے نام علی دا. یہ نا تانوں سبحان اللہ پڑھنی نہیں نہ آندی تے اج جمعہ لیٹ ہو جانا. پھر سارے جنے مولوی دا سوٹ چھڑتے نے. کڈا سونا لگدا اے نام علی دا. پڑھ لو سبحان اللہ کہ تہاں سو کے جمعہ کرنا ہوندا. عمر اتنا لیٹ آیا پھر سبحان اللہ دی آواز نہیں آئی. کڈا سونا لگدا اے نام علی دا, منکر نو آخ میں غلام علی دا. کڈا سونا لگدا اے نام علی دا, منکر نو آخ میں غلام علی دا. مسجد نبوی دا ویکھ لے منظر, صف وچ کھڑے ہوئے کیویں حیدر. صدیق دسدا امام علی دا, فاروق دسدا امام علی دا, عثمان دسدا امام علی دا. ہر مومن پکا غلام علی دا. خیبر دا قلعہ جس نے گرایا ہے, خیبر دا قلعہ جس نے گرایا, حسن و حسین دا بابا کہلایا. پنگی کی جانے مقام علی دا. آج کل ماشاءاللہ پنگ پی کے شراب پی کے چرس پی کے علی علی دیاں آوازاں سنن نو مل دیا. میں بات دسنا چاہنا کہ علی پاک نے علی دا نام لین واسطے بھی زبان نو پاک ہونا چاہیے. علی پاک نے علی پاک دا تذکرہ کرنے واسطے اس زبان نو اپنے آپ نو پاک رکھنا ضروری ہے. میں علی دا نام لے رہا, وضو کر کے لے رہا, میری زبان الحمدللہ پاک کر کے لے رہا. علی دا نام لینا علی علی علی, یہ کوئی علی دا مننا نہیں. علی نو مننا علی دے طریقے تے زندگی گزارنی پے گی. اگر علی والا بننا ہے علی پاک دے طریقے نو اپنانا پے گا. علی پاک دن رات اللہ دے سامنے جھکن والے, علی پاک دن رات اللہ دے سامنے رکوع کرن والے, علی پاک دن رات اللہ دے سامنے سجدے کرن والے. آج علی نو منن والے علی علی دیاں آوازاں اے زبان دے اندر زبان ناپاک, چرساں پی کے, پنگاں پی کے, شراباں پی کے علی دا نام لینا کوئی عبادت
مرض نہیں، کوئی علی دا تذکرہ اس طرح کرنا اللہ نے کامیابی عطا نہیں کرنی۔ اگر کامیابی حاصل کرنا چاہتے ہو پھر علی پاک دا نام لین لگیا زبان پاک رکھیا کرو۔ خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا، پنگی کی جانے مقام علی دا، چرسی کی جانے مقام علی دا، بس مومن ہی جانے او شان علی دا۔ وآخر دعوانا ان الحمدللہ۔